اکال جی۔ کی نام اپنا؟ میرا نام کلدیپ سنگھ ہے جی۔ سردار جی، کتھوں آئے؟ اسیں جی فیروزپور ضلع ساڈا جی، اسیں چڑھدے پنجاب توں آئے ہاں جی۔ کیہڑا پنڈ ہے؟ پنڈ ساڈا پنڈوری کھتریاں جی۔ اچھا، سناؤ، پہلی واری آئے؟ ہاں جی۔ کیہو جیہا فیر پاکستان؟ بہت ودھیا لگا جی، بہت محبت دے رہے لوکی ایتھوں دے، بڑے ملنسار آ جی۔ سوچیا نہیں سی وی اینا ہوؤگا ایدھر۔ سانوں بہت ودھیا فیل ہویا ایتھے آ کے جی۔ بڑا چنگا، لوک چنگے آ۔ جو سوچ کے آئے سی وی یار پاکستان بارے ایہو جیہا سنی دا، اوداں دا ہی آ یا اوہدے نالوں چنگا؟ اوہدوں وی ودھ کے آ جی۔ ہاں جی، ہاں جی، بہت پیار کردے جی لوک۔ سرکار نے جی بہت پربندھ کیتے، سیکیورٹی پکھوں بہت ودھیا جی۔ ہاں جی، باقی ساڈے واسطے پورا انتظام کیتا ہوندا جتھے وی جاندے آں، جیہڑے وی گردوارا صاحب گئے آں، کوئی وی کمی نہیں ہوندی کسے وی، یعنی کہ وی انتظام دے وچ کوئی، یعنی کہ بہت پیار کردے جی لوکی۔ لوکاں دا بہت ملنسار آ جی، لوکی دا ہر اک دے، اوہناں دے وچاریاں دے من دے وچ اچھا وی اسیں وی اودھر جائیے، اسیں وی کہندے سی تسیں وی اودھر چلو، پر کچھ سرکاری حکومتاں دیاں اڑچناں ہوندیاں جاں کس طرح کہ ملن جلن ٹھیک آ عام لوک؟ ہاں جی، مل جلن بہت ودھیا جی۔ عزت مان ٹھیک کردے؟ بہت بہت عزت کردے جی۔ بزرگو، کی نام تہاڈا؟ گرچرن سنگھ جی۔ تہاڈا کیہڑا پنڈ آ؟ پنڈوری کھتریاں والی۔ اکو ہی پنڈ دے او دوویں؟ اکو ہی پنڈ دے، اکو پنڈ دے۔ ضلع فیروزپور، ہاں جی۔ سناؤ، پہلی واری آئے؟ پہلی وار، پہلی وار۔ دسو فیر کیہو جیہا لگدا پاکستان؟ بہت چنگا، بہت چنگا لگدا۔ ہاں، ہاں۔ تے اج 4-5 دن ہو گئے آیاں نوں، کیہو جیہا ویلکم کیتا سرکار نے، کیہو جیہا سواگت؟ بہت چنگا، تاں بہت زیادہ ساڈی کیئر بڑی کیتی ہے، نال فورس فاس وی وادھو کیتی ہے تے یعنی سانوں تکلیف کوئی نہیں آئی ایتھے آؤن۔ سرکار نے جیہڑے پربندھ کیتے ہوئے یاتریاں واسطے، اوہناں بارے دسو۔ بہت چنگے کیتے آ، بہت چنگے کیتے آ۔ کوئی دکھ تکلیف؟ نہیں، کوئی نہیں آئی سانوں۔ پہلاں لگدا سی اج وی جو سانوں نہیں باہر نکلنا، اج جاؤ باہر پھرو ٹرو، اکٹھے نہ ہویا۔ ہاں۔ تے سناؤ بزرگو، کی نام تہاڈا؟ چرنجیت سنگھ جی۔ کیہڑا پنڈ، کیہڑا شہر؟ پنڈوری کھتریاں، زیرے دے نیڑے۔ اکو ہی پنڈ دے او تنے؟ اکے پنڈ دے، فیروز۔ فیر پہلی واری؟ پہلی واری آئے آں جی، مساں۔ کیہو جیہا لگا؟ بہت ودھیا لگا جی، بہت ودھیا۔ کوئی دکھ تکلیف تاں نہیں آئی؟ نہ، نہ، کوئی تکلیف نہیں۔ پاکستانی لوکاں نوں وی ملے ہونے؟ ہاں، ہاں، بہت ودھیا پیار کردے۔ کی کہندے آ؟ سارے بہت ودھیا پیار کردے، بھراواں وانگوں ہی بس، کوئی فرق نہیں۔ بس جے ہوؤ تاں گورنمنٹاں دا آپس وچ ہوؤگا، پر آپس وچ کوئی پربندھ تاں اینا کوئی آپدے رشتے دار واسطے نہیں کر سکدا جنا کیتے آ جی۔ ہاں، بہت ودھیا۔ تے لنگر شنگر ملدا؟ ہاں، سب کجھ وادھو جی، وادھو، وادھو۔ ایتھے رہن دا کوئی انتظام؟ پورا رہن دا پورا ودھیا، کسے پاسوں نہیں کمی کوئی۔ سردار جی، کتھے رہندے آ؟ اسیں، ساڈے واسطے پورے اے سی دے انتظام کیتے ہوئے آ تھلے ہال دے وچ۔ ودھیا رہے، گرمی دی کوئی، باہر نکلیا گرمی لگدی، اندر تاں کوئی گرمی دی پتہ ہی نہیں۔ لنگر کیوں نہیں چھکیا جاندا جی؟ چھکدے، ساڈے کیوں نہیں چھکدے؟ چھکدے آ، چھکدے۔ ہاں۔ کھان والیاں چیزاں ہی بہت زیادہ ہوندیاں جی، فیر ساریاں تاں نہیں نا، اینا ساری دیہاڑی کھادا نہیں جاندا جی۔ موسم دا فرق پیندا۔ نہ، نہ، کوئی نہیں، کوئی نہیں۔ پاکستان توں پورا خوش ہے جی؟ پورا، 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 پورا۔ ہاں جی، ہاں جی، ودھیا جی۔ چلو، جیوندے وسدے رہو جی۔ ہن جا کے بیلیاں نے پچھنا وی پاکستان گیا سی بابیا، دس کیویں آ، تے فیر کی کہنا جی؟ ہاں، اوہ تاں کہندے اسیں وی جانا، ویزے نہیں ملدے، کر دیندے آ سرکاراں۔ نہیں، ویزا پچھلی واری تے 1400-1500 دا جتھا آیا۔ اوہ ایتکی ہن رہ گیا راہ بندہ، 100 بندہ دتا، اگانہہ ہن دتا نہیں ایہناں نے۔ ہور باقی سارے معاملہ ٹھیک آ؟ ودھیا، ودھیا۔ چلو جی، شکریہ جی۔